میں زندہ سما ونجا زندہ ستی ہوئی غازی دی بھین جتنے عزادار آئے ہو شلا دی دشمن دی بھی دکھی نہ ہوئے شریفانو دیاں بہت پیاریاں ہوندی ہے نہیں سین دا کوئی اپنا مقدر آئی پہلی عید آئی تے بابا مارا گیا جوانا بزرگاں ہون جڑی عید آندی پئی ہے عید آئی تے سین دی جوڑی قاتل دی منتا کریں دی رہی جتنے عزادار آئے ہو بین دے بھرا دے دوارا جولی چاہ کے دعا پیا منگدا اللہ چار پتر دے بھی دی ضرور منگی کر اور کلمہ محمد دا پڑھن اللہ پتر جداد وارے سوندے نہ دھی منجی دی وارے سوندی آئی پیو گھر چاوے دروازہ لہاون دا دیاں پیو دی کھریا دا پچھن دا دیاں پیو نو پانی نے ون دا دیاں اللہ نہ کرے کسے غریب دی دا پیو مر جاوے ہر کوئی سم ویندا ہے دی ساری رات نہیں سمدی منجی دا پاوا نب گیا دیا بابا میرے مان مکھ گئے تیرے بعد بھراواں دی مرضی کوئی ایسا گھر نہیں جس گھر چ موت نہ آئی ہوئے جتنے ماتمی ہو بابا جی کوئی ایسا گھر نہیں آکھے جس گھر چ موت نہ آئی ہوئے او ہمیشہ جنازے لیٹ اٹھ دین جاندی لاش تے بہن جدی روویں نالی ہوئے رشتہ دار تسلیاں دین دین جوانا بزرگاں اوکھا وارث دیں بھین تے بیدھی کول میت جائیں دین میت قبرستان لگے ویندین پردہ دار گھر روندے راندین پوری کائنات جدید مار پہلیاں رسول دیاں دیاں جنہاں دے ایک دو نہیں 9 سکے بھرا مارے گئے جوانا ہو جدا اکبر دے پالن علی مان زیور ملین بی بی رو کیا دیا حسین بہن دے پاسے ویکھ پوری کائنات کوئی ایسی بہن وکھا جڑی بے کفن چھوڑ کے بھرا ٹری ہوئے